یا رب محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد کریم اللہ مجلس عزا قبول فرما مالک اللہ ذکر دا واسطے جتنے ہاتھ مظلوم دے ذکر چ بلندن کسے کمین دے محتاج نہ جتنے قدم کریم کربلا دے ذکر چل کے آئے قدم قدم عبادت شمار ہر قدم تے حاضرین دے صغیرہ کبیرہ گناہ بانیان مجالس بار صاحبانہ دا پرخلوص اہتمام لنگر نیاز خرچ خرجات اپنے دربار چی عبادت شمار اور اس دے بدلے انہوں عجر عظیم عطا عزداری ندیاں نسلیں چکائے خدای جس مرحوم دے سال ثواب دی مجلس سے مالک مار نظر حسین دے درجات بلند اور باقی جتنے اس خاندان دے مرحومین اس دنیا تو ٹر گئے مالک انہوں دی بخشش حاضرین دے مرحومین دے درجات قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما جنت الفردوس چالا مقام نصیب فرما کریم کربلا دا واسطی میری دلی دعائے میرا اللہ و تائیں کہیں عزادار نو موت نہ دیویں جب تک چوڑا دا زوار جڑے سکھ دن اس سال کربلا و شام دا زوار ملک پاکستان اور ملک ایران دی حفاظت جن لوگاں سارے ذمہ دعائیں لائیاں قبول فرما اس نازک دور چھر شریف دی عزت محفوظ فرما عزاداران دے پردیں دی محافظت فرما میرا اللہ تے واسطہ ہوں امام دی بیماری دا وطن لیاؤ جہاں دا جگر شام کھا گئی جے ماں بدماشیں ٹر دی جی ٹھیک میرا اللہ جتنے بیمارن صحت یاب فرما میری والدہ بیمارے مالک شفایا جتھاں حسین دے منن آلے مالک بیمارن صحت یاب چاچن مالک صحت یاب بے رزقن رزق دے بے گھرن گھر عطا فرما بے جرم قیدین رہائی عطا فرما تے واسطہ حسین دی خالی جھولی دا جڑی دو قبران بنا باویا ایک تے لکھے عالی اصغر بئی تے لکھے معصومہ تے آسمان دو جھولی ودا کے دیئی میرا اللہ میرے سیدنا رشتے مک گئے میرا پتر سام گیا کربلا میری دی سام پئی شام جہندہ آجی وین آندے چاچا غازی بھتری جنو شام کھا جہندی قبر آجی محفوظ نہیں میرا اللہ جڑی جولیاں سکھ دین حسین دے ماتمی نمازی اور عزادار بچڑے عطا جنہوں نے تنی زندگی دراب فرما ماں باپ دا فرما بردار بنا عزادارانو کہیں دا محتاج نہ کرے شیعہ سنی سمیت سارے انو اتفاق و اتحاد نصیب فرما کریم کربلا دی عزت واسطی وارث حقیقی امام زمانہ دے ظہور استعجیل کامل بنا امام دی زیارت مشرف ہو سکی دعا دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو اللہ کوشش کرو ڈھیر سارے بیٹھے ہو عبادت سمن کے سارے صلوات پڑھو محمد و آل محمد نعرہ تکبیر جڑے ہاتھ بدی بیٹھے ہو اللہ سارے اندر خالق ہے اونچی آواز نہ رسول شکریہ ادا کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ اونچے کھلے ایمان نعرہ حیدری
صلوات ہی میں پڑھو جی میں مدینے والے لائے کے صلوات ہیں ذاکری دعویٰ میرا ہے نہیں، ٹائم میرا کافی پہلے آئی، جلدی مہینے آئی، لیکن ساڑھا گھر ہے میرے تو بعد ہی مولا دے استعال مدہ خان پڑسن میرا دل ہے میں اپنے ٹائم اس نوکری میں دیوان جی میں نمازی نماز پڑھ دے تو صحیح زمین نہ ملے آئے ساجی مولا تو زندگی دراز کرے زبان ہوا چنگی جڑی حسین دے ذکر چ بولے جڑے بندے دی مجبوری ہے وہ نہیں بول سکتا چلو سیر چاہ لائے واتی پتہ لگ سی وہ بندہ جاگدہ بیٹھا ہے سلوات سارے اچھی آواز نال پڑھو محمد وان میں پیادہ قسمت وچ پھر کوئی نہیں تے پند کربل دا ڈھیر کوئی نہیں قسمت وچ پھر کوئی نہیں تے پند کربل دا ڈھیر کوئی نہیں مار صاحب آپ ونیوں تو ونج نہیں سکدے حسین سڈے تا دیر کوئی حیدری یا علی بسم اللہ جی زندگی دراز بسم اللہ جی بسم اللہ قسمت وچ پھر کوئی نہیں تے بند کربل دا ڈھیر کوئی نہیں آپ ونیوں تو ونج نہیں سکدے حسین سڈے تا دیر کوئی عظمت حسین تے بلند آواز نال صلوات پڑھو سارے چلو 4:17 اور دوارے حوالے کرانچہ میں پیادہ مودت ہے دل وچ موالی دا پترے مودت ہے دل وچ موالی دا پترے کوئی عامر غریب ہے کوئی عالی دا پترے میں پیادہ ذکر علی سن کے جڑا بندہ ٹھردہ ہے پکی نشانی حلالی دا پترے حیدری اے آئے علی بادشاہ دی عظمت تے سارے اچھی صلوات پڑھو کوشش کرو سارے با جماعت صلوات پڑھو محمد وان اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جی صلوات عظیم عبادت قرآن دی ابتداء تے سارے صلوات پڑھو اللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین پاکاں دی عظمت بلند صلوات الصلاۃ والسلام علی حسن المعصوم المسموم والحسین الغریب المظلوم المقتول المذبوح من القفا فی الارض کربلا یوم عاشورا لگے زخم شبیر کو زخمہ وچ میں آنکھیں لگے
زخم شبیر کو زخماں وچ کڈن عباس دے لہان دے بادے او پیا ایٹ خنجر دے کسدائے او کر بھین دا برکا بہت پیارا ہی حسین نو بھین دا برکا ان جتنے عزادار جنیاں چھوٹیاں دھیاں مستا جی بہت زخمی آئی حسین بہت پیاری آئی حسین دی جڑی بابے دے سینے بغیر سمدی نائی اس بی بی زمین وین یاد ہے میں پیادہ ہاتھ پاکے شمیر دے او خنجر دے ویت او کیتی معصوم فریاد قاتلیاں منتا کر کیا دیائی کیوں دی دے سامنے کوہدائے او تیری کوئی نہیں شمیر اولاد آدیائی نمار دھیاں دے سامنے پیو نہیں مرین آدیائی نمار دے چھڑا منالا کوئی آدیائی نمار نو اکبر دی موت کھا گئی ماں حسین دی توڑی آنجو قبول فرمائے مسافر شام بی بی تو مکہندہ محتاج نہ کرے وہ جائیں وہ گھر وہ بیڑے وہ بستیاں وہ پنڈ آباد رہیں جتے مرشد حسین دا ذکر ہوتا رہے مولا میرے برامن دی پھوڑی قبول فرما مولا چاچے نظر حسین دے درجات کرن سال ثواب دی مجلس سے مالک کو دی بخشش فرما اور حاضرین دے جتنے مرحومین مالک درجات ایک اس عبادت مکمل دل چاندے بے اسے مکمل کرنا واسطے جناب ان کو شعر قصیدے دے اس بعد تھوڑا ذکر مسائل پڑھ کے ممبر عزت علی براد حوالے سلوات سارے اسی رواز میں پڑھو اے اچھی پڑھی نے ہے کہ اس تجھے کی سلوات پڑھو چشمیں ڈھیرن تے آئین ہکے سکون ڈھیرن تے چین ہکے میں دید ماری جہان اندر یزید ڈھیرن حسین حیدری اے آئلی عظمت حسین تے بلند آواز نال سلوات جی جی اچھا بسم اللہ میں نوکران لگے زخام حسین کو زخماں وچ عباس دلان دے بادے او پیا ایٹھ خنجر دے کسدائے او کر بھین دا برکا یاد ہاتھ پاکے شمر دے او خنجر دے ویچ کیتی معصوم فریاد نکل گیا ہاتھ بھر کیا دیائی کیوں دی دے سامنے کوہدائے او تیری کوئی نہیں شمر اولاد آدیائی نمار میں دی غریب دی اچھا بابا میں لو کرا بسم اللہ بھائی قبولیت علی مجلس سے لگے زخام حسین کو زخم آوے عباس دلار دے بادے پیا ایتھ خجر دے کسدائے کر بھین دا برکا یاد بہت پیارا ہی نہ بھین دا برکا تائیں تک بسم اللہ میں لو کرا
تائیں تے اس کمینے نو ہدائی او کمینہ اللہ دے واسطے بہرا میں تیرے نال گل کر لیے اے عمر ابن سعد بہرا ہے بائی ودا کیا دائی میں تینوں اکبر دا قتل معاف کرے نا دے مینوں بہن دی چادر دی ضمانت دے سیدہ دے مینوں پوتر دی موت نہیں ماریا مینوں آلیا دی چادر دے ارمان کھا دائی مینوں بہن دی چادر بہو پیاری ہے را کیا دائی ہائے بسم اللہ بسم اللہ بابا بسم اللہ میں لو کرم بسم اللہ میں لو کرم لگے زخام شبیر کو زخماوت وی باس دے لان دے بادے پیا ہے تو خنجر دے او کسدائے او کر بھین دا برکا یاد تے ہاتھ پاکے شمیر دے او خنجر دے او کیتی معصومہ فریاد نکل کے ہاتھ بن گیا دیائی کیوں دھی دے سامنے او کہندائے او تیری کوئی نہیں شمیر ماں حسین دی تُوڑی ہنجو قبول فرماوے علی دی آلیت ہی توڑے پردے سلامت رکھے سونے آسو آگئے انہاں دا صدقہ مولا مار صاحب دے درجات بلند یقیناً حسین دا عزدار رہی تر گیا مالک دی بخشش فرماوے مولا تو نو کہیں دا محتاج نہ کرے جتنے میرے بزرگ بیٹھن مولا انہاں دی زندگی دراز جتنے بیمار حسین دی زخمی دی دا واسطہ مولا صحت یاب ایک اس عبادت دا مکمل بے سن مکمل کرنے واسطے جناب انہی کو دو قصیدے شیر اس دے بعد تھوڑا جا ذکر مسائب تھالے بے دعا سلوات سارے اونچی آواز میں پڑھو محمد خوش بسم اللہ لو لو جناب بہلول دیوانہ پروانہ مستانہ غیران دا نہیں سیدان دا چھوٹیاں چھوٹیاں مٹی دیاں لہریاں بنا کے مسکرا کے بیٹھا دے جنت بھی چیندہ روزانہ بھی چیندہ مگر میری شرط حلالی کو لیندہ یہ جنت بھی چیندہ روزانہ بھی چیندہ مگر میری شرط حلالی کو دیندہ بہلول مسکرا کے دے جنت دی قیمت نارا علی دا پہلے میں سندہ پچھے ہوں کو دیندہ حیدری حیدری اے جنت دی قیمت نارا علی دا پہلے میں سندہ پچھے ہوں کو دیندہ بہلول مسکرا کے دے کو مٹی نہ سمجھے ایک مٹی نہ سمجھے یا ہی بھی جنت تو نارا سنا چاہونے تے پڑے دا حیدری اے آئلی آئلی سلوات سارے اچھی آواز نہ پڑھو میں کسی اے تذاکر بہاوان علی سلوات پڑھی دے قصیدے علی سلوات پڑھو میں کسی جڑے انج بیٹھے ہو تو آدھا پروگرام ہوئے تو میں قصیدہ پڑھا جا ہاتھ کھول کے سلوات پڑھو میں قصیدہ پڑھی نظر اے او ماما ٹھنڈیاں چھاواں ہن جڑیاں در سے ولا دے ول او ماما ٹھنڈیاں چھاواں ہن جڑیاں در سے ولا دے ول او ماما ٹھنڈیاں چھاواں ہن جڑیاں در سے ولا دے ول او ماما ٹھنڈیاں
چھاواں جڑیاں در سے ملا دے ون او ماما ٹھنڈیاں چھاواں جڑیاں در سے ملا دے ون او ماما ٹھنڈیاں چھاواں جڑیاں در سے ملا دے ون او ماما ٹھنڈیاں چھاواں جڑیاں در سے ملا دے او ماما ٹھنڈیاں چھاواں جڑیاں در سے ملا دے ون او ماما ٹھنڈیاں چھاواں جڑیاں در سے ملا دے ون او ماما ٹھنڈیاں چھاواں جڑیاں در سے ملا دے ون او ماما ٹھنڈیاں چھاواں جڑیاں در سے ملا دے او ماما ٹھنڈیاں چھاواں جڑیاں در سے ملا دے ون او ماما ٹھنڈیاں چھاواں جڑیاں در سے ملا دے ون او ماما ٹھنڈیاں چھاواں جڑیاں در سے ملا دے ون او ماما ٹھنڈیاں چھاواں جڑیاں در سے ملا دے ون گھٹی وچ اپنے بالا کو جڑیاں کھا کے شفا دے حیدری حیدری زندگی ہوئے او ماما ٹھنڈیاں چھاواں ہیں جڑیاں در سے ولا دیں گھٹی وچ اپنے ہن گھٹی دا تانوں پتہ نہ ہوئے تے مڑ کراچی والے نوں پتہ ہو سی گھٹی وچ اپنے بالاں نوں جڑیاں کھا کے شفا دے من ہن اس ماں دا مقام دساں جس علی دا ماتمی حسین دا ماتمی پتر جمعیاں ہن سر چاوے ایک میرے پاسے پوری توجہ دا طالباں ویکھن میرے پاس میں پیاداں انہاں ماواں دے قدماں وچ ہے جنت اپنے بچیاں دی انہاں ماواں دے قدماں وچ ہے جنت اپنے بچیاں دی انہاں ماواں دے قدماں وچ ہے جنت اپنے بچیاں دی جڑیاں ماتم کیتے بالا کو خود زنجیر چارے زندگی ہوئے سلامت رہو بسم اللہ بابا تون تھوڑی دیر تو بعد بعد آخر دیوانے چونکہ اگے ایک سید نیاز مولا دلائے لئیے ہاں اتنے پیسے کہیں نہیں چاہی ودے میں جگہ ڈوڈو واری لے سن سلامت رہو بس دے ہاں بالکل زندگی ہوئے میں ہی دے سنبھاروں سید خم سمن کے چلو سر چاونے استاد جی اس ماں دی عظمت نو سلام جے حسین دا ماتمی پتر جمعیاں آتینو حسین دے عزدار دی ماں دا مقام نسان سر چاوے ایک میرے پاس میں پیاداں سلام ہوئے انہاں ماں جمع چلوری دے بالا کو سلام ہوئے انہاں ماں جمع چلوری دے بالا کو سلام ہوئے انہاں ماں جمع چلوری دے بالا کو جڑیاں نا دے علی دی شکل وچ روح دی سلوات سارے اونچی آواز میں پڑھو چاہ ایک قصیدہ ہو رہا کوشش کرو با جماعت سلوات پڑھو اچھا چلو سنا دیں سلوات اونچی آواز نال پڑھو میں قصیدہ تواری نظر سڑودا میں تا ذکر کرے سا علمہ والے دا سڑودا میں تا ذکر کرے سا علمہ والے دا سڑودا میں تا ذکر کرے سا علمہ والے دا سڑودا میں تا ذکر کرے
کرے سا علمہ والے دا سلودا میں تا ذکر کرے سا علمہ والے دا لڑودا میں تا علم سجے سا علمہ والے نوکر بولو ہاتھ اٹھے حیدری بسم اللہ جی نیاز قبول ہوئے ملنگ نو مولا رنگ لاوے وسدے رہو پچھلے ہوں تو آدھا ہی روح ہوئے تو سادہ اعتراض کوئی نہیں سلامت رہو جڑے بندے ہلے تائیں سیر ہی نہیں ہلایا نیاز چاہ لاوے سیر تو ہلائے چاہ وسدے رہو سڑ ودا لڑ ودا ہن اگلی سطر تے پوری توجہ جعفری صاحب مولا تیری زندگی دراز فرماوے شعر سناواں حلالیاں موالیاں دے تھڑ ونجل پوری توجہ دا طالبیاں کو پیادا گھر بطول دے بکھری خوشی آیا علی دے گھر وچ علی زندگی ہوئے ہتھ جے حیدری سلامت رہو گھر بطول دے بکھری خوشی آیا علی دے گھر وچ علی مرودا میں تا لنگر چلے سا علمہ والے ہتھ اٹھے حیدری زندگی ہوئے علمہ لے بادشاہ دی آمن دا قصیدہ میں شروع کیتے سلامت رہو جڑے غازی دے نو کرو سر چاہو ویکھنا میرے پاس میں پیادا سب چار نو غازی آیا دیا علی دیا جھولا جھولایا سب چار نو غازی آیا دیا علی دیا جھولا جھولایا در ودا میں تنارا لے سا علمہ والے حیدری بسم اللہ بسم اللہ بسم اللہ جب استاد دی نیاز قبول ہوئے مولا انہوں رنگ لاوے مولا رزق کی برکت عطا فرماوے سلوات سارے اونچی آواز نال پڑھو محمد والا کوشش کرو سارے با جماعت سلوات پڑھو محمد والے محمد کی ذات سلطان سم گئے ذاکری نال لے گئے محرم پڑھنا ہے نا ہاتھ اٹھے حیدری بڑی بدرانگیں نہ رول دنیا تے نہ پھول دنیا
مشکل ہے حیدری زندگی دراز ہوئے نہ رول دنیا تے نہ بھول دنیا تے علی دا سانی او ملون مشکل ہے نہ رول دنیا تے نہ بھول دنیا تے علی دا سانی او ملون مشکل علی نال سکے بھیڑا بھی نہیں رلتے کسے کمی دا رلن مشکل ہے حسین دی تھی دکھیا ہے وہ بیمار تے تھئیے ویلے ججاں لکھڑے نہ بھائن بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بھائی نوکرہ میں نوکرہ چاچا علماء دل بیمار نہیں وہ حسین دی تھی دکھیا ہے وہ بیمار تا تھئیے ویلے وہ ججاں بکھڑے نہ بھائن بھیرا بھیرا بیمار تا تھئیے ویلے وہ ججاں لکھڑے نہ بھائن بھیرا بھیرا حکم لیتا ہے صحباس 2-3 منٹ میرے پاس سے ویک کاغذ قلم دوا چاہ مسافران لی فرست تیار کر نہ لکھ چاہ جائیں جائیں نال ملنے غازی پہلے جو کدائی خط لکھیا لکھدائی نصر من اللہ و فتح قریب معمول مطابق لکھن لگئے یا شبیر دا کلم چاہتا ہے راجرون اکبر دا بابا رو رو کے بیٹھا دے نصر من اللہ او لکھ دن او جیڑے ویندن کرن لڑائیاں او تو نالیلہ لکھ غازی میرے نالن زہرہ امیر بن کے نہیں غریب بن کے سونا بسم اللہ بسم اللہ بسم اللہ جی سیدادہ بسم اللہ میں نوکر بسم اللہ بھائی نصر من اللہ لکھ دل او جیڑے ویندن کرن لڑائیاں او تو نالیلہ لکھ غازی او میرے نالن زہرہ زہرہ علی شکر سنسو جڑی حسین گل کی تھی بھائی جان سیادہ دائی میں ویچ کار بال دے وہ کو سونجنے وہ رول وے سندر
پڑھدا مریض بس ہی تھائیں ہی کوین ہور چونکہ زندگی دا نہیں پتا نہ لکھیں دے آئے بیبیاں ٹردیاں آئیاں پتہ لگا ہے اس جمعینو نال نہیں لے ویندے اتھا آنکھ کھڑی جتھا چاچا عباس کھڑا ہے آدھے چاچا کیا پویا میرا نام لکھیا رجل نے المال رو رو کے کھڑا دے تیرے پیو دے سامنے ویکھتا سی عباس دی جرات کیا ہے اور میں لکھ دیندہ جے پیو اکبر دا دیندہ تیرا نا لکھوا اگلی سطر سن سو نوکرہ چاچا بسم اللہ رجل نے المانت رو رو کے کھڑا دا کیویں ڈر سے شام دیاں وہ گلیاں ویچ وہ تو ہر کام ویچ زہرائے اور وہ دے لوگ اکھے سن شام دے ویچ آئیے قائد حسین دی حسین شام